آقا علیہ السلام دے پیارے صحابی حضرت عبداللہ بن مسعود رضی اللہ تعالیٰ عنہ فرماندے نے اللہ اکبر آقا علیہ السلام دے اے پیارے صحابی فرماندے نے کہ آقا نے دعا دا طریقہ دس دیتا ہے. آج ویندی ہونا بندہ دعا کردا ہے پتہ نہیں ہوندا کہ دعا دا طریقہ کار کی ہے. اللہ اکبر. تے حضرت عبداللہ بن مسعود رضی اللہ تعالیٰ عنہ فرماندے نے کہ میں آقا دے قریب آ جانا آمدے نے میں کیویں نا کہ نبی پاک صلی اللہ علیہ وسلم میرے آقا علیہ السلام میں تشریف فرمانے تے حضرت ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ بھی میرے آقا دے قریب بیٹھے نے. حضرت عمر رضی اللہ تعالیٰ عنہ بھی میرے آقا دے قریب بیٹھے نے. تے حضرت عبداللہ بن مسعود فرماندے نے میں بھی آقا دے قریب جا کے بہ جانا تے نبی پاک صلی اللہ علیہ وسلم تے اینا دو صحابہ دی موجودگی دی اندر حضرت عبداللہ بن مسعود فرماندے نے میں جوئی بینا تے اللہ دی حمد و ثنا بیان کرنی شروع کر دینا. اللہ اکبر. اللہ دیاں تعریفاں تمہیداں تمجیداں آمدے نے میں بیان کرنیاں شروع کر دینا. اس تو بعد میں آقا تے درود پڑھ لینا. اللہ اکبر. تے میں صدقے جاواں حضرت عبداللہ بن مسعود فرماندے نے میرے آقا پھر فرماندے نے سل تو تا سونیا جیڑا ہن جو رب کول منگے گا نا میرے آقا فرماندے نے سل تو تا. اے پیارے عبداللہ بن مسعود پیارے تو رب دی حمد و ثنا بیان کیتیاں میرے تے درود پڑھ لے آئی ان جو رب کو منگے گا رب عطا کر دے گا. پتہ ہی لگا کہ بندے نے جدو ہاتھ چکنے نے اللہ اکبر تے سب تو پہلا کی کرنا ہے اللہ دی حمد و ثنا بیان کرنی ہے اللہ دی تعریف کرنی ہے. الحمد شریف پڑھ لیا کرو یا الحمدللہ رب العالمین والعاقبۃ للمتقین. اس طرح سب تو پہلا اللہ دی تعریف کرنی ہے پھر آقا تے درود پاک پڑھنا ہے. اللہ اکبر. تے میں صدقے جاواں آقا اپنے صحابی نو کہہ رہے ہیں سونیا سل تو تا اللہ کو ہن سوال کردا جا رب تینو عطا کردا جائے گا. اللہ اکبر.